کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے بابا جان حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دی ولادت طیبہ تو پہلے لوگاں نوں پتہ سی کہ حضرت عبداللہ دی ولادت ہونی ہے. گرامی قدر حضرات یہودیاں دی کتابہ چ لکھیا سی کہ حضرت یحییٰ علیہ السلام دی قمیص کرتا مبارک یہودیاں کول موجود سی. اودے تے حضرت یحییٰ علیہ السلام دے خون دے دبے سن, خون دے نشان سن. وَيَقْتُلُونَ النَّبِيِّينَ بِغَيْرِ الْحَقِّ. اللہ فرما دے کہ انہاں یہودیاں نے نبیوں نو بغیر حق دے قتل کیتا, بغیر وجہ دے قتل کیتا. بعد روایات چاہتا ہے یہودیاں نے ایک ایک دن چ 40 یا 70 نبی قتل کر دیتے. اللہ دے نبی حضرت یحییٰ علیہ السلام نے یہودیاں نے قتل کیتا تے آپ دی قمیص مبارک جڑی آپ دے وقت شہادت آپ دے جسم اقدس تے سی او دے تے خون سی حضرت یحییٰ علیہ السلام دا. یہودیاں نے وہ قمیص سنبھال کے رکھی. یہودیاں دی کتابہ چ لکھیا سی کہ جس دن اس قمیص دے وچ تازہ خون ٹپکیا اس دن سمجھا جے محمد ابو جان پیدا ہو گئے. جس دن حضرت عبداللہ پیدا ہوئے یہودیاں دیا کتابہ چکے لکھیا سی. پڑھا قرآن کے یہودیاں کتابہ چ لکھیا سی. سنی ماں دا پتر بولے سبحان اللہ. میں بہت تھکے آیا, 3 تقریرہ کر کے آیا. میں فیصل آباد انتہائی تھکاوٹ میرے کو بالکل نہیں سے اٹھیا جا رہا. میں بٹ صاحب نو کہہ رہا سا کہ ہو سکتا ہے آج چھٹی کروا دیو مینوں. پھر سوچا پچھلے جمعے بھی میں کراچی سا نہیں پہنچ سکیا, اس جمعے بھی چھٹی ہوگی, میرے بیلیاں دا دل دکھے گا, پتہ نہیں اگلے جمعے پھر کی بننی ہے. تو میں پھر بھی حاضر ہو گیا. انتہائی تھکاوٹ, انتہائی طبیعت ناساز ہونے دے باوجود. ہن سبحان اللہ فرماؤ میرا تھوڑا جا گزارا کرو. میں راولپنڈی جانا ہے, میرا راولپنڈی تک گزارا کرا دو. تھوڑا جا زور لگا کے بولو سبحان اللہ. اللہ نے ارشاد فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراة والانجیل. نے فرمایا الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراة والانجیل. اللہ فرماتا ہے یہ ہوئی کملی والا آیا ہے, یہ ہوئی آیا ہے جدا ذکر اس تو پہلے تورات وچ بھی موجود, انجیل وچ بھی موجود. پتہ لگ گیا عیسائیاں دیا کتاباں چ بھی حضور دا ذکر, یہودیاں دیا کتاباں چ بھی حضور دا ذکر. اور یہودیاں دیا کتاباں چ لکھیا سی جدو محمد عربی دے ابا جان نے پیدا ہونا ہے تے آپ دے پیدا ہوما تے اس قمیص وچ تازہ خون ٹپکے گا. گرامی قدر حضرات حضور دے دادا جان نبی کریم دا جدو نور مبارک آدم علیہ السلام تو ٹردا نسل در نسل تے پشت در پشت اللہ رب العزت دا نور اپنے محبوب کریم علیہ السلام دی صورت چاہ رہا. قد جاکم من اللہ نور. اے نور مبارک جدو حضرت عبد المطلب نبی پاک دے دادا جان دی پیشانی چاہیا نا تو سیرت نگار لکھ دینے کہ حضرت عبد المطلب بہت زیرک انسان سن, بڑے خوبصورت مرد سن. آپ ایک دن ملک شام دے سفر تے جا رہے تے آپ نے ایک کاہن ملیا, ایک نجومی ملیا. اس دور چ چکے نجومیاں دا بڑا رواج سی. انہیں حضرت عبد المطلب رضی اللہ تعالی عنہ دے ہاتھ مبارک دیا لکیرہ ویکھیاں, چہرے دے نقش و نگار ویکھے, نک مبارک دے نتھنے ویکھے تے کہن لگا تو کدھر عبد المناف دی نسل چوتے نہیں. فرمایا میں نسل عبد المناف چوہاں, میں ہاشمی ہاں, میرے بابا جان دا نام ہاشم ہے, اسی قریشی ہاں, میرا نام عبد المطلب مکابد متولی ہاں. انہیں آکھیا کہ تیرے ایک ہاتھ وچ بادشاہت ہے تے ایک ہاتھ وچ نبوت ہے. ایک ہاتھ وچ تیرے لکیراں بادشاہت دیاں نے, ایک ہاتھ وچ نبوت دیاں لکیراں نے. میں حیران ہاں کہ بادشاہت تے نبوت کیویں کٹھی ہوے گی. انہیں تھوڑا جا مطالعہ مزید کیتا. نوجوانوں سے کہانی آکھیا کہ عبد المطلب نو انج لگ جائے ایک تیرا باپ تیرا دادا بھی عبد المناف ہے, انج لگ جائے کہ مدینہ طیبہ بھی عبد المناف ہے. جدوں یہ دو مناف مل جانے نے پھر بادشاہت بھی ہونی ہے, نبوت بھی ہونی ہے. وہ کاہن کہنے لگا عبد المطلب جدوں شادی کریں کسے چنگے خاندان چ شادی کری, تیری نسل چ پتر آوے گا, اس پتر دی نسل چ پتر آوے گا, اور بادشاہ بھی ہوے گا, نبی بھی ہوے گا. بولے آجا سبحان اللہ.
انتظام اس نبی دے، انتظام اس نبی دے آمن دے. پڑھا قرآن تھوڑا اور زور لگا کے ہاتھ چوک کے بولو میں پتہ لگے نبی پاک دے غلامانو حضور دے میلاد دی خوشی ہو رہی. اللہ نے ارشاد فرمایا وتوکل علی العزیز الرحیم الذی یراک حین تقوم وتقلبک فی الساجدین. پروردگار نے ارشاد فرمایا کملی والیا میں تینوں سجدہ کرنے والیاں چ بھیج کے ویکھدا رہیا وتقلبک فی الساجدین. پروردگار نے فرمایا آدم تو لے کے آمینہ تک میں جنوں تیرے دے وچ تیرا نور بھیجیا پاویں او پاپا دیاں پشتاں ہون پاویں ماما دے رحم تے شکم ہون. اللہ فرماتا میں تینوں بھیجدا ہی ہونا چ رہیا ہوں جڑے میری ذات نو سجدہ کردے رہے نہیں تینوں میں ساجدین چ بھیجدا رہیا. اللہ نے فرمایا میں بھیج کے آپ ہی تکدا رہیا. اللہ نے فرمایا تینوں بھیجدا ہی ہونا چ رہیا جڑے میری ذات نو سجدہ کردے رہے نہیں. حضرت ابن عباس دی تفسیر کردیاں فرما دے من نبی الى نبی حتی اخرجتک نبی. فرما دے ایک نبی تو لے کے دوسرے نبی جو محمد نور منتقل ہوندا رہیا. فرما دے کملی والے نبیاں جو ٹر دے حتی اخرجتک نبی. اللہ فرماتا سونیا تینوں نبیاں جو منتقل کردہ میں نبی بنا کے پیدا فرما دینا. گرامی قدر حضرات میرے نبی نے فرمایا میں پاک پشتاں تے پاک رحمہ وچوں منتقل ہوندا اپنی ماں دی گودی وچ آیا. آدم علیہ السلام تو لے کے سیدہ آمینہ تک جتھے میرے نبی دا نور ٹھہریا انہاں چوں ایک بھی مشرک نہیں سی. سارے اللہ نو سجدہ کر دے رہے. اللہ فرماتا وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ. اللہ فرماتا میں تینوں بھیج دے ہونا چاہیا جڑے سجدہ میری ذات نو کر دے رہے ہیں. کیسا پاک میرے نبی دا نور ہے جتھوں گزردا انہاں نو بھی پاک کردا جا رہا ہے. حضرت عبدالمطلب رضی اللہ تعالیٰ عنہ نو سو کاہن نے آکھیا کہ جدو شادی کریں کسی معزز خاندان وچ کریں تیری اولاد چونکہ بچہ پیدا ہوئے گا نبوت بھی ہوئے گی تے بادشاہت بھی ہوئے گی. حضرت عبدالمطلب نے اس دن تو بعد جدو کدے جنگل چو گزرنا تے جنگل دے شیران نے نا آپ دے سامنے بیٹھ جانا تے عرض کرنی حضور جتھے جانا میرے تے بیٹھو میں چھوڑا نا. حضور دے دادا جی دی شان آپ شیران نے کہنا کہ ساڑھے کانڈ تے بیٹھ جاؤ جتھے جانا سی چھوڑا نہیں. چند بر بھی نور مصطفیٰ دا عدب تے احترام کرتے سن. حضور دے دادا جان چکے قریشیاں دے سردار بھی سن کعبے دے متولی بھی سن. یار کوئی کسے دربار دا سجادہ نشین کوئی کسے دربار دا سجادہ نشین نبی پاک دے دادا جان کعبے دے سجادہ نشین. کعبے دے اندر جتے حضرت عبدالمطلب دی مسند آپ دی سجادہ یعنی آپ دا مسلح آپ دی مسند رکھی جاندی سی کسے بادشاہ دی بھی جرت نہیں سی ہوندی کہ اس مسند تے آکے بیٹھ جائے. جس فیصلے چ حضرت عبدالمطلب شامل ہوندے سن عرب دے کسے سردار دی جرت نہیں سی کہ آپ دے خلاف فیصلہ کر سکے. نبی پاک دے دادا جانا پورے عرب دے اندر ایک معزز ترین شخصیت سن. گرامی قدر حضرات آپ نے جدو شادی کی تھی نا تے آپ ایک دن کعبے دا طواف کر رہے کعبے والے ویکھیا پتر کوئی نہیں اولاد کوئی نہیں. نبی کریم دے دادا جانا کعبے دا طواف کی دا ادھی راہ دا ویلا آیا کعبے والے ویکھ کے طواف کر کے عرض کر دینے کعبے والیا میرا پتر کوئی نہیں. عرض کی دیا کعبے والیا تیری بارگاہ دے اندر اسے کعبے سے کھلو کے میرے دادی ابراہیم نے دعاواں کیتیاں انہوں نے دو پتر منگے ایک اسماعیل منگیا ایک محمد منگیا ایک اسماعیل ذبیح اللہ منگیا ایک محمد عربی منگیا ایک مکے والا منگیا ایک مدینے والا منگیا ایک آب زمزم والا منگیا ایک آب کوثر والا. کی دیا اللہ ابراہیم دیا دعا میں سن دا رہے ہیں. عرض کی دیا اللہ انہوں نے کعبہ بنایا سی میں کعبہ بسایا ہے. عرض کی دیا اللہ تیرے کعبے دیا رکھوالیاں بیان کرنا. عرض کی دیا اللہ
میں تیری بارگاہ چ عرض کرنا وا اج میں کہ منت مننے کہ سخنا سخنا عرض کی دیا اللہ کہ مینوں 10 پتر دیویں گا میں ایک پتر تیری راہ چ قربان کر دیواں گا بسم اللہ جی اچھے بولو سبحان اللہ ایک عجیب منت نبی پاک دے دادا جی نے کعبے دے سامنے مانگ لی آج تک جڑی کسے انسان نے کدے کعبے رب نال اے منت مننی نہیں عرض کی تھی جے 10 پتر دے میں گا ایک پتر تیری راہ چ قربان کر دے مانگا ذبح کر دے مانگا منت مان لی اللہ نے 10 پتر عطا کیا کتنے سارے بولو کتنے پتر دیتے 10 جڑا سب تو چھوٹا سی نا او دا نام سی عبداللہ جڑا سارے چو سونا سی او دا نام سی عبداللہ جڑا بابے دی اکھ دا تارا سی او دا نام سی عبداللہ یار جڑا ابے دا لاڈلا سی او دا نام سی عبداللہ حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ جدو ماں دے شکم چو دنیا چو تشریف لگے آئے 10 پتر ہو گئے حضرت عبدالمطلب اپنے پترانو پال دے رہے تھے بابا جی جدو وڈیرے ہو گئے تھے پتر جوان ہو گئے ایک رات خواب کسے آکے آکھیا اپنی منت پوری کرو حضرت عبدالمطلب نے یاد آیا میں تے ایک منت بنی سی کہ 10 پتر دے میں گا تے ایک تیری راہ چ قربان کر دے اسے وقت اپنے 10 پترانو بلایا حضرت عبدالمطلب اپنی کمٹمنٹ دے بڑے پکے سن آپ دی سیرت پڑھ کے دیکھو بہت زیرک انسان سا یعنی کہ عرب دے اندر کو باضابطہ حکومت ہے کوئی نہیں سکھو بادشاہ کو وزیر اعظم کو گورنر کوئی وزیر اعلیٰ اتے عرب ہے نہیں سی نا رواج کوئی حکومت نہیں سی قبائلی نظام سی مگر عربیاں نے جدو کسی علاقے دے بادشاہ نہ رابطہ کرنا ہوتی سے کیسر و کسرا دے نال تے رابطہ حضرت عبدالمطلب فرما دے سن یعنی کہ جرگا لے کے پریا بٹھانا ہی کہ او دے سردار حضرت عبدالمطلب ہو دے سن ایران دے شہنشاہ کسرا کو لے جانا یا آپ نے کیسر روم کو لے جانا اس وقت دنیا دیا سوپر پاوراں جڑا کافی لے جاندے سن انہاں دی نمائندگی حضرت عبدالمطلب فرما دے سن بعد دے بڑے پکے سن آپ نے خیال آیا کہ میں تے ایک منت بنی سی کہ میں ایک پتر رب دی راہ چ قربان کراں گا آپ نے 10 پتراں نو بلا لیا اپنی بیٹیاں نو بلا لیا اپنی بہناں نو بلا لیا سارا رشتہ دار تے خاندان اکٹھا کر لیا آپ نے فرمایا کہ میں اللہ دی بارگاہ چ ایک منت بنی سی سخنا سکھی سی نظر بنی سی کہ اللہ میں نو 10 پتر دے گا تے ایک پتر میں اللہ دی راہ چ قربان کر دے گا تے آپ نے فرمایا اللہ نے میری نظر پوری کی تھی 10 پتر عطا کیتے تے آپ نے فرمایا پترو ہن تو ہاڈے چ میں ایک نو ذبح کرنا ہے سارے پتراں نے گردن جھکا لی تے عرض کی تھی سر تسلیم خم جو مزاج یار میں آیا آکھیا بابا جان حاضر ہاں جویں آپ دا دل کرے بابا جنوں دل کردہ جے ذبح کر دیو آپ نے فرمایا انج نہیں قرآن اندازی کرانگے میں کسی دے ظلم نہیں کرنا جدہ نام نکلے گا او ذبح ہوئے گا سارے پتر تیار ہو گئے گرامی قدر حضرات آپ نے 10 پترہ دے نام لکھے تھے قرآن اندازی کی تھی سارے عرب نو کٹھا کر کے جدو قرآن اندازی چو قرآن اٹھایا گیا تے نام حضرت عبداللہ دا نکل آیا حضرت عبداللہ دا نام نکل آیا باپ دیا اکھیاں دا تارا ایک اللہ دے نبی حضرت یعقوب علیہ السلام دے پتر سن اتھے 12 پتر سن تے چھوٹا سی یوسف سونا سی یوسف لاڈلا سی یوسف لاڈلے نو امتحان بھی ذرا نا لاڈلیاں والے دینے پہن دینے چوکھے ڈاٹ امتحان ہوں دینے لاڈلیاں دے گرامی قدر حضرات حضرت یعقوب علیہ السلام دا ایک پتر لاڈلا سی پیارا سی سونا سی حسن دی نگری دا شہنشاہ سی او بھی یوسف سی تے انہوں بھی وادی بطحا دا یوسف کیا جاندہ سی او اپنے باپ دی اکھاں دا تارا اے اپنے بابا دی اکھاں دا تارا او بھی لاڈلا اے بھی لاڈلا امتحان اسے تے بھی ڈاڈا آیا تے امتحان اسے تے بھی ڈاڈا آیا نوجوانوں نبی کریم دے دادا جی نے قرآن دادی کی تھی عبداللہ دا نام نکلیا سارے کہنے لگے نا
اسا حضرت عبداللہ نو زبانی ہونے دینا قرآن دادی دوبارہ کی دی جائے دوبارہ قرآن دادی کی دی گئی پھر حضرت عبداللہ دا نام نکلی آؤ تیسری واری قرآن دادی کی دی گئی حضرت عبداللہ دا نام نکلی آؤ نوجوانوں حضرت عبدالمطلب نے چھری پکڑ لئی عبداللہ نے بھی سر جھکا دیتا اور حضرت عبداللہ دیاں بہنوں کھڑیاں ہو گئیاں پھپھیاں کھڑیاں ہو گئیاں سارے قریشیاں دے سردار آ گئے انہیں عرض کی دی عبدالمطلب کہ اے رواج بن گیا کون اپنے پترانوں ذبح کرے گا کہنے لگے سونے آؤ عرب دے اندر ایک نمی ریت رواج شروع ہو جانا ہے اساں اپنا عبداللہ ذبح نہیں ہونے دینا اساں ذبح نہیں ہونے دینا نبی کریم دے دادا جی نے فرمایا نبی اپنے رب نال وعدہ کیتا ہے فرمایا میں ذبح کر کے چھوڑاں گا نوجوانوں سارے عرب سامنے آ گئے انہیں اکھیا دا کوئی طریقہ نکالو او عرب دی اندر ایک بڑی نجومی عورت ایک کاہنہ عورت بڑی عالمہ عورت ہے او دے کل چلنے کوئی طریقہ دسے گی سارے عرب دے سردار کٹھے ہو کے اس کاہنہ کل چلے گئے انہوں سارا ماجرہ سنایا انہیں نبی کریم دے دادا جی نو پوچھیا دسو جے تو آڈے پورے عرب دے اندر کوئی قتل ہی ہو جائے کہ جے قتل دی معافی لینے ہوئے کہ دیت کتنی دے دے ہو او دا خون بہا کتنا دے دے ہو فرمایا 10 اونٹ دینے ہو اس بی بی نے آکھیا پھریں جی کرو ایک پرچی تے اونٹا دا نام لکھ لو ایک پرچی تے عبداللہ دا نام لکھ لو قرآن دادی کر لو کہ اونٹا دا نام نکلے اونٹ ذبح کر دیو کہ عبداللہ دا نام نکلے عبداللہ ذبح کر دیو نوجوانوں جڑے ویلے پرچیاں ڈالیاں گئیاں قرآن دادی کی دی گئی نام حضرت عبداللہ دا نکلے آیا اس بی بی نے آکھیا کلے 10 اونٹ سن 10 اونٹ اور زیادہ کر دیو نوجوانوں اونٹ 20 ہو گئے پھر قرآن دادی کی دی گئی نام عبداللہ دا نکلے آیا انہیں آکھیا 10 اونٹ اور ودا دیو اونٹ 30 ہو گئے پھر قرآن دادی کی دی نام عبداللہ دا نکل آیا انہیں آکھیا 10 اونٹ اور ودا دیو اونٹ 40 ہو گئے قرآن دادی کی دی نام عبداللہ دا نکلے آیا انہیں آکھیا 10 اونٹ پھر ودا دیو اونٹ 50 ہو گئے نام پھر عبداللہ دا نکل آیا انہیں آکھیا اونٹ ودا دیو حضرت عبدالمطلب پتر دی خاطر اونٹ 60 کر دیتے ہیں قرآن دادی کی دی نام عبداللہ دا نکلے آؤ نوجوانوں 10 اونٹ ودا دے رہے ہیں جدو 100 اونٹ ہو گئے قرآن دادی کی دی نام اونٹاں دا نکل آیا حضرت عبدالمطلب نے فرمایا میری تسلی نہیں ہوئی دوبارہ قرآن دادی کرو پھر کی دی گئی نام اونٹاں دا نکلے آؤ فرمایا میری تسلی نہیں ہوئی پھر قرآن دادی کرو تیسری باری قرآن دادی کی دی گئی نام اونٹاں دا نکلے آؤ بی بی نے آکھیا عبدالمطلب اللہ دی قدرت نو ایو منظور ہے اس عبداللہ تو 100 اونٹ قربان کر دے تے پتر نو گھر لے جاؤ حضرت عبدالمطلب نے پتر نو سینے نہ لایا فرمایا میرے پتر دوار کے اونٹ ذبح کر دیو نوجوانوں 100 اونٹ ذبح کی دے گئے پورے عرب دی دعوت کی دی گئی حضرت عبداللہ نو بچان لی باپ نے 100 اونٹ ذبح کی دے نہیں آج ایک اونٹ ذبح کرنا بڑا مشکل ہے باپے نے اس دور جو 100 اونٹ پتر دی خاطر ذبح کر دیتے ہیں اسے واسطے میرے نبی نے فرمایا انا ابن الذبیحان فرمایا میں تو ذبیحاں دا پتر ہاں صحابہ نے پوچھا کملی والیا او 2 ذبیح کون نے فرمایا ایک اسماعیل ذبیح اللہ ہے ایک میرا ابا عبداللہ نبی پاک دی آمد تو 1000 سال پہلے 1000 سال پہلے یمن دا ایک بادشاہ سی جدہ نام سی تبہ حمیری انہیں ارادہ کیتا کہ میں ساری دنیا فتح کرنی ساری دنیا تے بادشاہت کرنی ہے اس غرض نال وہ یمن جو اپنی فوج لے کے نکلیا جس علاقے سے جاندہ ہے اس علاقے نو فتح کر دے اس علاقے دی فوج نو اپنی فوج چے شامل کر دے اس علاقے دے علماء نو اپنی فوج وچ علماء دے طبقے چے شامل کر دے اور او دا لشکر ودہ جا رہا او علاقے فتح کردہ اپنی فوج نو زیادہ کردہ جدو مکہ المکرمہ پہنچیا نا تے مکیاں نے انہوں پوچھے نہیں تو کون ہے تے ناو دا کسے استقبال کیتا
حالانکہ وہ فوج اتنی بڑی ہو گئی کہ کوئی بھی بادشاہ نہ جنگ نہیں کردا، بلکہ بادشاہ اپنے ملک چو باہر نکل کے تے آپ ہی اپنے ملک دی حکومتوں پیش کر کے تے نالے دا استقبال کر دینے۔ پر جنہوں مکے پہنچیا تے نہ وہ کسے استقبال کیتا، نہ انہوں کسے آؤ بھگت کی تھی، نہ وہ دی خدمت تبازو کی تھی، انہوں کسے پوچھے ہی نہیں تو کون ہے۔ انہیں اپنی فوج نو پوچھیا تے اپنے جنرل نو پوچھن لگا کہ ایک کیڑا شہر ہے، انہوں نے نہیں پتا کہ میں طبہ ہمیری آیا، انہوں میرا استقبال کیوں نہیں کیتا؟ وقت علماء نے آکھیا کہ در اصل مکہ شہر ہے، اس مکہ دے اندر ایک گھر ہے جنہوں بیت اللہ کیا جاندہ ہے، اللہ دا گھر۔ اے کہندے نہیں کہ اسی اللہ دے گھر دے ہمسائے تے گوانڈیاں ساڑھے نالو بد کے مقام کی دے، اپنے نالو بد کے سنو سمجھ دے نہیں۔ میری ملت دے نوجوانوں انہاں دا حق بھی کے سمجھن۔ بغداد بابر ہرونی صاحب ایک کوٹھی دا نا مول پہ لگے تے بولی پہ لگے، پوچھا کوٹھی کنے دی تے آواز آئی 1,00,000 دینار دی۔ دوسرے محلے کا ککھان دی کلی پہ بھی کہتے پوچھا ایدہ مول کیے، آکھیا 2,00,000 دینار، آکھیا کوٹھی 1,00,000 دی تے کلی 2,00,000 دی۔ آواز آئی کوٹھی دا گوانڈ یہودی ہے تے کلی دا گوانڈ امام ابو حنیفہ ہے۔ اور جدہ گوانڈ امام ابو حنیفہ ہوئے وہ دا مول بات جاندہ تو جڑا کعبے دا گوانڈ ہی ہوئے۔ تھوڑا جا حولا بولو بار آواز نہ جائے، ہاتھ نہ چکے مت کدرے کوئی شہید نہ ہو جائے۔ اجے تے گالے شروع ہوئی ہے، اے پینڈا ہی بڑا لمبا مٹونو جو او ملا سناما جڑا میرے نبی دے آمد تو پہلے منایا جاندہ سی۔ لوگ پوچھ دینے ملاد کتے لکھیا ہو، جھلیا کتے نہیں لکھیا، سارا قرآن ہی تے محمد دا ملاد پہ بیان کردہ ہے۔ گرامی قدر حضرات انہوں خیال آیا کہ ہووے نا تے ماں کعبہ انہاں مٹا دے ماں جڑے کعبے دی وجہ تو انہاں میری عزت نہیں کی تھی۔ انہاں خیال طبہ ہمیری دے ذہن چاہیا تے او دے سرچ اتنے شدید درد اٹھیا کہ چیخا مار کے روندہ ہے۔ ساری فوج دے حکیم بلا لے، طبیب بلا لے، دم کرن واسطے علماء بلا لے، مگر سارے دوائی کر دیں، دم کر دینے، او دے سرد شرد درد شدید اختیار شدت اختیار کردہ جا رہا۔ ادھی رات ملے چیخا مار کے رو رہا تے او دی فوج دا سب تو بڑا عالم آیا تے او دے قریب بیٹھ کے کہنے لگا کدھر کعبے نو مٹاون دا خیال تے نہیں کیتا؟ کہندہ کیتا ہے۔ اس عالم نے آکھیا پھر اپنے ذہن چو کعبے نو مٹاون دا خیال نکال دے، تیرا سر درد ٹھیک ہو جائے گا۔ علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ اور دیگر محدثین نے لکھیا، انہیں ارادہ کیتا کہ میں کعبے دی تعظیم کرانگا تے رب کو انہیں سچے دل نہ معافی مانگی۔ اس سے ویلے دے سر دا درد ٹھیک ہو گیا۔ وہ کعبے آ کے انہیں کعبے دا طواف کیتا۔ آج جڑا کعبے تے کالا غلاف ہے نا، اس سارے تو پہلے کعبے دی تعظیم واسطے اسے طبہ ہمیری نے چڑھایا سے۔ انہیں کعبے دی تعظیم کیتی، تھوڑا والیوم کعبے دی تعظیم کیتی تے انہیں کعبے تے کالا غلاف چڑھایا۔ کعبے دا احترام کر کے جدو ٹریا نا تے تھوڑا جو انہیں سفر ہور کیتا تے اچانک او دے وقت دے علماء نے آکھیا کہ اساں اتھوں اگے نہیں جانا۔ انہیں پوچھا وجہ کیے تے علماء نے آکھیا سانو اس مٹی چو محمد دی خوشبو پہ یاد دی ہے۔ انہیں آکھیا ہون محمد کون ہے؟ انہوں نے آکھیا کہ او جڑا کعبہ ہے نا او دے گوانڈ محمد نے پیدا ہونا ہے۔ کتاباں چ لکھیا کہ تھوڑا عرصہ مکے گزار کے او مڑ اس مٹی چاون گے ایتھے محمد دا مدینہ بنے گا، ایتھے او گنبد خضرا بنے گا، ایتھے مصطفیٰ دا قیام بنے گا جتھے 70,000 فرشتہ صبح 70,000 فرشتہ شام نو محمد درود و سلام پڑھن آیا کرے گا۔ انہیں آکھیا ہووے نا تے میں بھی محمد دا انتظار نہ کرا جاندہ جاندہ میں بھی محمد نو مل جاؤں۔ کدوں آنا نے کدوں آنا نے اے تسی بھی ماپل سجا کے ایک دوجہ نے پوچھ دیتے ہوئے کہ کدوں آنا نے، ادو بھی پوچھا جاندہ سی کدوں آنا نے۔ انہاں آکھیا وقت دا پتہ نہیں، پر ایک کتابہ چ لکھیا کہ انہاں نے آنا ضرور ہے، آنا ضرور ہے۔ ہن اجازت ہوئے تے میں قرآن پڑھا آنا ضرور ہے۔ بے مرشدہ چپ روے جدہ مرشد مولا علی او بولے سبحان اللہ، اور اچھا بولو سبحان اللہ۔ اللہ نے رضا فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل
دی چاہ فرمایا ایو ہی کملی والا آیا ہے فرمایا تورات بھی جیدہ ذکر ہے انجیل بھی جیدہ ذکر ہے میں تے تسی آئے تے ساڈا تذکرہ چھڑے آؤ اسی جدو نہیں آئے ساڈی گل بات ہی کوئی نہیں کوئی ساڈے نام تو بھی واقف نہیں اسی لم یکن شیئا مذکورا اسی نہیں آئے تے قابل ہی نہیں کوئی ساڈا ذکر بھی کر لوے پرواہ مدینے دیا تاجداراں اجے میرے نبی آئے بھی نہیں صدیاں پہلے لوگ پوچھ دے سن کدوں آن گے کدے عیسیٰ علیہ السلام اپنے امتیوں نو بٹھا لیں دینے فرما دینے او مدونو محمدین شانہ سناماؤ فرما دینے وَمُبَشِّرٌ بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ احمد فرما دینے جیڑا میرے بعد نبی آوے گا او دا نام احمد آوے گا کدے ابراہیم کعبے دے سامنے کھلو کے محمد میلاد منا دینے کدے نے ربنا فَبَعَثْ فِيهِمْ رَسُولًا کدے حضرت موسیٰ حد چکے عرضہ کر دینے اللہم اجعلنی من امت محمد یا اللہ من محمد امتی بنا دے کدے بابا آدم اپنے پتر نو بٹھا کے فرما دینے اللہم انی اسألک بحق محمد کدے آدم محمد وسیلہ پہ ڈال دے کدے ابراہیم محمد لی دعا ماں پہ مانگ دے کدے موسیٰ محمدی امت بنا دیا دعا ماں کر دے کدے عیسیٰ میرے نبی دیوں دیا بشارت دے رہے پتہ چلے لوگ آمان دیوں نہ دے تذکرے ہوں دینے کملی والا آیا بھی نہیں آدم بھی محمد ذکر ہی کر دے گئے عیسیٰ بھی محمد ذکر ہی کر دے گئے میاں محمد بخشنے دا ترجمہ جب فرمایا آپ فرماتے ہیں نور نبی دا نور نبی دا اوس زلے دا آدم اجے نہ ہویا اول آخر دویں پاسے آپ مل کھلویا گرامی قدر حضرات تو بہمیری نے آکھیا کہ محمد کون ہے اور نہ آکھیا کہ اسے محمد یہ شان ہے کہ رب راضی نہیں ہوندہ جب تک محمد راضی نہ ہو جاؤں انہیں آکھیا تے ہوئے نہ تے میں محمد نو مل کے ہی نہ جاؤں انہیں مدینہ طیبہ دی زمین تے ڈیرے لگا لے خیمے لگے اعلیٰ حضرت حاضر بریلی فرماتے ہیں ایک دن حضرت سلیمان علیہ السلام در لشکر ہوا چڑھتا جا رہا اچانک آپ نے ہوا نو حکم دیتا کہ میرا تخت زمین تے اتار تخت اتریا تے آپ اپنی لالین اپنے جوڑے اپنی جتی مبارک نو تخت اتار کے تے پیدل ٹور پہ امتیاں نے عرض کی تی سونیا ہوا نو حکم دیو کسی جن نو حکم دیو تو انو پہنچا دے وے حضور پیدل کیوں جان دیو فرمایا اس مٹی جو میں نو محمد دی خوشبو پہ ہوندی ہے میں نو لگ دا تھے کدے محمد دا مدینہ بڑھے گا اتھے جتی اتار کے تے پیدل ٹور کے آن والیاں امتانو محمد دے مدینہ دا عدب دس کے چلے آوان خوشبخت نہیں اسی او یار محمد یا ربی دے مدینہ دی مٹی اتو نبی ننگے پری نبی آکھن میں نو محمد دا متی بنا دے پڑھے لکھے بیٹھے ہو نارنگ والے ہو سچی دسے ہو میں تو ساں دعا کی تھی سی سبحان اللہ تسی بولے ہی نہیں سبحان اللہ اور نبی تے دعا من کرن اساں دعا بھی نہیں کی تھی تے امتی پوچھدا محمد دا میلاد منونا کتھے لکھے آئے جھلیا تین تے اس محبوب کریم علیہ السلام نے تیرے جمن تو پہلے تیرے تے کرم کیتا کہ تینوں اپنی امت شامل کر لیا وہ کیسا منظر ہوئے گا عالم ارباوے جدو روحاں دی بنڈ ہوئی ہوئے گی تے اللہ فرمائے گا آدم آ روحاں تیریاں ابراہیم آ تیریاں موسیٰ آ تیریاں عیسیٰ آ تیریاں مقدران تے ناز کر ازل دے دن محمد دی بنڈ وچ آیا میلاد منا گج بج کے اس رسول دا ازل دے دہاڑے محمد دی بنڈ وچ آیا سے تو بہمیری نے ڈیرے لگا لے خیمے لگ گئے ایک مہینہ گزریا دو گزرے تین گزرے تے انہیں سارے تو بڑے عالم نو بلا کے پوچھیا انہیں آکھیا اے محمد نے کدوں آنا ہے انہیں آکھیا کہ یہ نہیں پتا کدوں آنا ہے کہ صدیاں بھی گزر سکتی آنے پر اونج کتابہ چ لکھیا آنا ضرور ہے تے اس تھے ایک شہر بنے گا جتھے محمد ہجرت کر کے آمن گے تو
حمیری نے آکھا کہ میں تے پھر دنیا فتح کرنی ہے میں چلیا انہیں آکھیا کہ انج کرو کہ 300 مکان بناؤ میں تو انہوں دسا میرے کملی والے دے آمد تو پہلے محمد دا میلاد کیویں منایا جاتا جڑا مدینہ ہے نا جڑے مدینے واسطے دعا کر دیو تے ٹکٹاں منگ دیو کہ یا اللہ کو عمرے دا ٹکٹ ہوئے اللہ کرے اگلے سال ایتھے بھی عمرے دا ٹکٹ ہوئے کنا دا جی لو جی 3 عمرے دے ٹکٹ تا اعلان ہو گیا ماشاءاللہ کدے مدینے جاویں تے جا کے اتھے خوشبو سونگ محمد دی ساواں دی خوشبو آج بھی اونا فضاواں چ موجود پتہ کیوں تو میں تفصیل عرض کراں 300 مکان بنیا انہاں 300 مکانہ چ ایک ڈبل سٹوری کوٹھی بنائی اپنے 300 لشکر دے علماء دیاں شادیاں اپنیاں نوکرانیاں نال کروائی او جڑا سب تو بڑا عالم سی نا او دی شادی اپنی خاص کنیز نال کروا کے تے ایک ایک عالم نو ایک ایک مکان دیتا او جڑی ڈبل سٹوری مکان سی نا او عالم نو دے کے کہنے لگا کہ جڑا مکان ہے نا ڈبل سٹوری جدو محمد آوان تے اے اونا دا مکان ہے ادھی رات ویلے انہیں ایک سونے دے پانی نہ خط لکھیا اس خط لکھیا کہ میں تبا ہماری یمن دا بادشاہ محمد عربی میں سنیا کہ تساں اس سرزمین تے کدے تشریف لے آنا ہے تے میں آج ہی تو آڈا کلمہ پڑھ چلیا آج ہی کلمہ پڑھ چلیا تے بس اینی عرض کرنا کہ جدو قیامت دا دن آوے نا تے غلامہ دی گنتی کرو تے وچ میری بھی گنتی کر لے آجے ایک خط سونے دے پانی نہ لے کے اس عالم نو دیتا عالم نے دیکھ کے کہنے لگا کہ مکان بھی محمد دا تھی اتھے رہو جے تو ہاڑے ہوندیا محمد آگے تے میرا خط پیش کرے آجے تے جے تیرے ہوندیا نہ آئے تے اپنے پتر نو خط دے جامیں او محمد نو دے دے تے جے تیرے پتر دے ہوندیا بھی نہ آئے تے اپنے پترے نو دے دے تے جے او دے ہوندیا بھی نہ آئے تے انہوں اکھیں خط نسل چٹور دا جاوے جدوں کدے محمد آوان میرا خط محمد نو پہنچایا جائے میں تینوں دساں کون محمد دا میلاد مناتا گیا نوجوانوں خط دے کے تبا ہماری چلا گیا تبا فوت ہو گیا وہ عالم بھی فوت ہو گئے خط نسل سے چلدا رہا 1000 سال بعد میرے نبی مکے چ پیدا ہوئے 53 سال میرے نبی نے مکے گزارے 53 سال بعد جدو ہجرت کر کے میرے نبی مکے تو مدینے وال ٹورے نا تے مدینے والے نو اڈیکا لگیاں میرے نبی دیاں شاہ جی میں جدو پہلی بار مدینہ طیبہ گیا نا تے تہاڈے ناروبال دے ایک علامہ اویسی صاحب میں نو پہلی بار مکے ملے میں نو کہہ لگے آسی صاحب میں تو ایک خاص زیارت نہ کراما ہارونی صاحب میں نو ایک مقام تے لے گئے اتھے کھڑا کر کے کہہ لگے آسی صاحب یہ بہت تھوڑے لوگوں نو پتہ ہے اس جگہ دا میں کہا جی ایک کیڑی جگہ ہے کہہ لگے آسی صاحب ہجرت والی رات ایتھے کھلو کے مدینے والے کملی والے دی اڈیک کر دے سن ان مقام سنیت الوداع کے اندر میں اس سال حج کرن گیا تے میں پھر اس مقام دی زیارت کر کے آیا میں اتھے کھلو کے تے انہوں نے پوچھا میں کہا حضرت جی اتھے کھلو کے کیوں اڈیک کر دے سن انہاں کہا آسی صاحب اے مدینہ طیبہ اس دور جو سب تو بلند مقام سی اتھے کھلو کے بڑی دور تک نظر آندہ سی میں اتھے کھلو کے جو دور تک وکھیا نا تے میں نو عشق دی رمز دی سمجھ آگئی کہ جڑے اڈیک والے ہوندے نے نا جڑے سکھ والے ہوندے نے جڑے تانگاں والے ہوندے نے جڑے اڈیکاں والے ہوندے نے جڑے انتظار والے ہوندے نا وہ نیویں جگہ کھلو کے انتظار نہیں کر دے وہ کوٹھیاں تے چڑھ کے اچھی جگہ ہو کے نا تے اڈیاں چوک کے پباں پار تھوڑے جو ہور اچھے ہوندے نے کدھر وہ ہوائی آجے جڑی یار نو لگ کے آ جاؤ ہاں جی وہی میں پڑھا کوئی ہوائی آجے کدھروں ماہی آجے تے دوروں نظری آجے اور پباں پار پھر اچھے ہو کے راما اڈیک دے اجازت ہوئے تو شیر پڑھا جڑا مشہور زمانہ اچھا کیڑا کملی والے دی اڈیک لائی بیٹھا بھائی ایتھے ہی ہاتھ رکھے اکھیاں بند کر لو میلاد جو بکھرے انداز دا منائیے میں نو بھائی جان نے بھی آکھیا تے او بھائی حبیب نے اے ہونج بھی نام دا بھی حبیب ہے تے میرا بھی حبیب ہے تے اے سارا سال میں نہ بڑیاں محبتہ کر دے گرامی انہاں دے نال میرے ایک خاص تعلق ہے جڑے میں سپیکر چ دس نہیں سکدا خاص او محبت ہے انہاں دا میرا تعلق ہے دس دیتا تے انہاں دے واسطے زندگی بڑی اوکھی ہو جانی ساری دنیا نہ پیچھے پہ جانی ہے کہ آسی صاحب دے نہ توڑا اے والا تعلق تے محبت دا رشتہ ہے اس واسطے میں دسنا تے نہیں مگر انج میں ایک کوئی لفظ کہنا نا دا بھی حبیب ہے تے انج بھی میرا حبیب ہے ہن ایتھے ہاتھ رکھو سارے اونچا کرو بھائی اے مینوں کہہ رہے سن شعر پڑھ کے دور جایا جائے او سارے آکھدے نے یاد تیری دا
دیوا بالیا یاد تیری دام دیوا بالیا یاد تیری دام دیوا بالیا انہیں آبی جاؤں پلیل زلفا والیا اے زلفا والیا انہیں آبی جاؤں پلیل زلفا والیا جیڑا گھر دس کے آیا کہ امی میں ملان دے چلے آؤ اوٹھے کملی والے دا ذکر ہونا ہے اوٹھے سونے دیاں یاداں دا دیوا بالنا ہے میں بھی ہوں دیوا بالنے چلے آؤ جیڑا دیوا بال کے بیٹھا ہے ہاتھ بلند کر کے اکھیاں بند کر کے گنبد خضرا دا تصور کرے میں ممبر رسول تے ممبر دی قسم اٹھا کے کہنا ہوں تیرے بلان چ دیر ہو سکتی ہے محمد آن چ دیر نہیں ہو سکتی ہاتھ بلند کر کے سارے اکھیاں آوی جا پلیل زلفا والیا اے زلفا والیا انہیں آوی جا پلیل زلفا والیا آوی آوی ناو چرلاوی جان تیرے تو باری تجھ بن میں کس کاری آوی جا پلیل زلفا والیا اے زلفا والیا انہیں آوی جا پلیل زلفا کہ خبریں حجن ہورے ترس آجے سائنو آئی جامن میں ممبر رسول تے بے کے دعویٰ کر رہے ہیں میں نو قسم ممبر والے رسول دی میں زندگی چ جنیاں کتابیں پڑھیا میں کسی ایک کتاب چ بھی آج تک نہیں پڑھیا کہ 1,26,000 کم و بیش نبیاں چ کوئی نبی اپنی امتی دی خبر چاہتا ہوئے ایک کوئی تیرا میرا نبی ہے جڑا خبر چ بھی آ جانا جڑا خبر چ بھی آ جانا یہ ڈالا جو پھالنا لو جی آج بابا رونی صاحب کہندے نے وہ شعر ضرور پڑھ کے جانا ہے تے پڑھیے بلا گل اڈیک دی ہو رہی ہے جے صرف اڈیک دی تے اسی بھی سارے کہہ رہے ہیں کھلی رکھیے میں نینا والی باری اڈیک میں نو سجنا دی کھلی رکھیے میں نینا والی باری اڈیک میں نو سجنا دی کھلی رکھیے میں نینا والی باری اڈیک میں نو سجنا دی کدوں آوے گی سونے دی سواری اڈیک میں سجنا دی اے کھلی رکھیے میں نینا والی باری اڈیک میں سجنا دی کدوں آوے گی سونے دی سواری اڈیک میں سجنا دی گجرات جائیے نا تو ایک دربار ہے بابا کاماں والی سرکار حضرت بابا کرم الہی المعروف بابا کاماں والی سرکار تو سا زندگی چ کدے انہیں کام کٹھے نہیں بیکھے ہونگے جنہیں بابا کاماں والی سرکار دے دربار تے ہوندے ساری زندگی بابے نے کاماں نال پیار کیتا
کسے پوچھا بابا جی کوئی کبے کدے پال دے تسی تے کبے پال دیو تے لوگ کبوتر پال دینے مور پال دینے چڑیا پال دینے توتا پال دینے لوگ سونے سونے پرندے تے اے کالے رنگ دا کان نہ رنگ چنگا نہ آواز چنگی تے حضور انہوں کون پیار کر دے تے تسی کیوں کر دیو فرمایا میں نے پتہ ہے دینا پیار تے کوئی نہیں کردا پر میں سنیا کبے دی عمر بڑی لمبی ہوندی ہے کیونکہ آج سائنسدان بھی کہندے نے تے صوفیاء بھی فرما دے نے کبے دی عمر 500 سال تو بھی زیادہ ہوندی ہے فرما دے نے میں دے نال پیار کرنا میرے بنیرے ہر ویلے کان ہی بیٹھے رہن ہورے نہ ول ویکھ کے کدی او بھی کان میرے بنیرے آ کے بیٹھ جائے جنہیں کملی والے دی زیارت کیتی ہوئے واہ اڈیکاں والے توڑے رنگ ہی وکھرے اجازت ہوئے تے اڈیک دے کے رنگ دے ماں تسی نہیں بولے نہیں تے کر میں دینا سی سنی ماں دا پتر بولے سبحان اللہ جدی امی نے اللڑ بلڑ باوے دی لوری تے پالیا چپ روے جدی امی نے درود دیاں لوریاں تے پالیا او بولے سبحان اللہ سبحان اللہ حضرت امام غزالی میں نوجوانوں گل سناون لگا شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات حضرت امام غزالی تفسیر سورہ یوسف اچ فرماتے ہیں کہ نوجوان میرے بال توجہ بھائی ایک نوجوان سی جدا نام سی یہودا حضرت ہود علیہ السلام دی امت دے انہیں آسمانی صحائف اچ پڑھیا کہ رب دا نبی ہونا یوسف اور حسن دی نگری دا تاجدار ہوئے گا وہ یہودا نے عرض کی تھی میں نے انہی دیر موت نہ جب تک میں یوسف دی زیارت نہ کر لوں اللہ فرمایا او کنان تے مصر دے درمیان ایک کنویں ہے اس کنویں چ جا کے آرام کرتے ایک دن یوسف کنویں جاوے گا انہیں جا کے کنویں چ ایک دیوار دے وچ چھوٹا جا گھر بنایا تے اوتھے اللہ اللہ کرنے شروع کر دیتی بابر ہارونی صاحب امام غزالی فرماتے نے 1200 سال اوتھے بہ کے اڈیک کردا رہیا تے 1200 سال بعد حضرت یوسف پیدا ہوئے حضرت یوسف دے بھائیاں رسی نہ بن کے جدو یوسف نو کنویں چ لٹکا کے رسی کٹی نا تے حضرت یوسف جدو پانی وال گئے نا تے جبریل نے تخت لیا کے جنت دا قدمہ تلے بچھایا نا تے آپ تخت تے جا کے بیٹھے تے او یہودا بھی کنویں دی دیوار دے وچوں نکل کے او بھی تخت تے بیٹھ گیا حضرت یوسف دے بل بڑی حیرت نہ ویکھ کے فرماندے نے مینوں تے ویراں سٹے ہے تو کتھوں آیا ہاتھ جوڑ کے کہندا لاجپال ویراں دا گلا نہ کرو تانوں کھوچ ویراں نہیں سٹیا تانوں کھوچ میریاں اڈیکاں لے کے ہائے ہائے پتہ لگیا اڈیکاں سچی آؤں سائیں چل کے آ جاندے اوے اڈیکاں سچی آؤں ماہی چل کے آئی جاندے نے تو کدے اڈیک تے کریا کر اے نوجوان میرے کول پتہ کہ شاہ جی کی کہندے نے آسی صاحب اے میں راتی 1:30-2 بجے میری اکھ لگ دی ہے تے اکھ کھل جاندی ہے تے پھر میں بڑا زور لگانا بڑیاں کروٹا بدلنا تے اکھ نہیں لگ دی پھر نیند نہیں آندی تے میں کہنا چلیا جدوں نہیں لگ دی تے نہ لا او تینوں ادوں اٹھایا گیا جدوں اللہ والے جاگ دے تینوں کو سون لے جگایا گیا تینوں تے اٹھایا گیا اٹھ وضو کر 2 نفل ہی پڑھا کیوں سون دی کوشش کرنا اس ویلے اڈیک رکھیا کر کملی والے دی ادو میرے نبی نے فرمایا جدا با وضو سو جائے رات نو اکھ کھلے کروٹ بدل دے جڑی دعا کرے گا قبول ہو جائے گی فلماں تے ڈرامے ویکھ دے نہ سویا کر پھر خواب ڈرونے آندے نے سائنسدان بھی کہندے نے تے اہل تصوف بھی کہندے نے کہ سون لگیا جیدہ خیال کر کے سوئیں خواب او دے آندے نے یہ فلمہ ڈرامے انڈیا دے ویک کے سوئیں گا خواب ڈرونے آن گے تو خیال ہی کملی والے دا لے کے سون جایا کر تو انہوں خواب بھی کملی والے دے آیا کر تو ڈھیک ہی کملی والے دے لا کے سونا تینوں خواب ہی کملی والے دے آن تو خیال ہی سونے دے لے کے سو جا نوجوانوں جڑ ویلے کملی والے مدینہ طیبہ آیا گئے ادھر مدینہ طیبہ والے میرے آقا دیاں اڈیکاں پہ کر دینے پتہ چلے اڈیکاں سچی آئے ہون ماہی چل کے آ جاندے نے کملی والے آ گئے کملی والے آ گئے کملی والے آ گئے تے رولے پہ گئے رحمتاں برتان والا آ گیا بھائی رحمتاں برتان والا انہوں جیدے جیدے کو لایا ہاتھ جو کے کھڑا کر کے لہرا کے ملادی بن کے آکھیں رحمتاں برتان والا آ گیا بھائی رحمتاں برتان والا آ گیا اے رحمتاں برتان والا رحمتاں
پرتون والا آ گیا سب نو سینے لاؤن والا مینو نہیں پتا تسا کدو پڑھنا ہے میں تے ٹل لگا دیتا میں پڑھ لیا میں پڑھ بھی جانا ہے میرے سائیاں تے ڈیوٹی میری یہ لگائی تو آئی کرنا ساری زندگی پر میرا دل کردا خالی تسی بھی نہ جاؤ جیڑا کمائی تے پالدا ہاتھ نیویں رکھے جدا لنگر مدینے ہوندا او بندہ ہاتھ کھڑا کر کے انہیں مل کے لہرا کے پڑھی ہے رحمتاں برتان والا بھائی رحمتاں برتان والا آ گیا رحمتاں برتان والا آ گیا سب نو سینے لاؤن والا آ گیا سب نو سینے لاؤن والا آ گیا کملی والے مدینہ طیبہ آئے مدینہ دے چودھری دلواران لگے کھڑے نے سرکار دی سواری ہوندی ہے کہندے نے کملی والے آؤ میرا پرونا بن جا میری کھوٹھی بھی حاضر ہے میری ڈیرے بھی حاضر ہیں میرا مال ڈنگر بھی حاضر ہے سنے آؤ میریاں پیلیاں بھی حاضر ہیں جنہیں تو آڈے نہ پرونے ہونگے میں سنبھالاں گا سنے آؤ تیرے لشکر سے تیرے قافلے دے جانور بھی سنبھالاں گا میرے آقا فرماند نے چھڑ دے کو میری سواری دیاں مخاران نہ پکڑے میری سواری نہ پتا میں کڑے بیڑے دا پرونا بن کے جانا ہے نوجوانوں مدینے والے گلیاں جو کھڑے نہیں ادھر ابو ایوب انصاری سجدے جو سر رکھ کے پیروں دینے کہندے نے کملی والے آؤ میرے کل محل بھی کوئی نہیں میرے کل ڈیرہ بھی کوئی نہیں کملی والے آؤ میرے کل بڑیاں زمینہ بھی کوئی نہیں پر جے کدے آ جائے تیرا جاندہ کچھ نہیں میرا کم بن جاندہ آئی نالے رون دینے نالے ارداں پہ کر دینے تے نالے پہ آخ دینے کدی غریباں دے محلے یا رسول اللہ کدی غریباں دے محلے نہیں دل کردا اجے بھی نہیں دل کردا وہ کدے پکار دے صحیح میں تینوں گل ہی انہاں دی سنا رہے جنہ پکارے تے آ گئے تے تو بھی پکار آ جان گے پکار تے صحیح پر ہاتھ بلند کرو سارے بھائی سٹیج والے بھی سارے آج تو آڈے گاؤں والوں نے پیغام مدینے جاوے کدی غریباں دے محلے یا رسول اللہ کدی غریباں دے محلے یا رسول اللہ کدی غریباں دے محلے یا رسول اللہ گناہگاراں تے تیرے راہ ملے یا رسول اللہ گناہگاراں تے تیرے راہ ملے یا رسول اللہ کملی والے دی سواری مدینے دیاں گلیاں چٹر دی جا رہی نوجوانوں ٹر دی ٹر پاراؤں خدا دے عرشاں دا پرونا تیرا پرونا بن کے آ گیا آگے بس پھر آگے بس آگے اڈی کن سچیاں ہونتے آ جان دے قبر چ بھی آ جانے کدے ماں قبر چ نال لیٹی بولو باپ بھائی بہن یار بیوی کوئی قبر چ نال گیا ہوئے نہیں
بوا بھی کوئی نہیں، باری بھی کوئی نہیں، دیوا بھی کوئی نہیں، 2.5 فٹ چوڑی تے 6 فٹ لمبی قبر، بوا باری ماں باپ بہن بھائی بیوی بچے یار بیلی سنگی کوئی نہیں ہونا، تے اتھے عید نہیں ہو جانی جدو کملی والے آ جانا، کوئی امتی دی عید نہیں ہو جانی ہے جدو سونا ہی آ جانا، ایڈا لاج پال ہے قبر چ بھی آ جاندہ ہے، جتھے کوئی نہیں ہوندہ اتھے بھی آ جاندے۔ میری ملت کے نوجوانوں جدو دروازہ کھڑکایا تھے ابو ایوب انصاری نو کیویں دے چاہ چڑے ہون گے، تصور ہی نہیں اسی کر سکتے، بس حضور نو لے گئے۔ توجہ، رات میں جدو کٹھے بیٹھے نا، حضور نے فرمایا ابو ایوب انصاری او صندوق تے کھول، انہاں صندوق کھولیا تے بچو او توبہ ہمیری دا خط نکلیا، او خط کھول کے جدو پڑھیا نا جڑا 1000 سال پہلے لکھیا گیا سی، تے توبہ ہمیری نے آکھیا کملی والے میں تو اڈی کوٹھی بنا چلے ہاں، تے جدو بھی آؤ تے ایتھے ہی آ کے رہا جے، اے جڑے حضرت ابو ایوب انصاری سن نا، اے اسے عالم دی نسل چو سن جنہوں توبہ ہمیری خط دے کے تے وہ ڈبل سٹوری مکان دے کے گیا سی، جدو خط پڑھیا تے ابو ایوب انصاری ہاتھ جوڑ کے کہنے کملی والے آ دنیا سمجھ دیو رے تو میرا پرونا بن کے آئے ہیں، خط پڑھ کے لکھے پتہ لگیا سونے گھر تے تیرا سی تے زی تے نوکر بن کے پہ وقت آئے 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 تے گھاری تیرا سی سونے تے 1000 سال پہلے بنا دیتا گیا، ایویں نہیں ابو ایوب انصاری دے گھر میرے نبی آئے، ایک میرے نبی نو پتا سی 1000 سال پہلے میرا دیوانہ میرا گھر بنا گیا، ویکھ میرے نبی دا میلاد، ویکھ میرے نبی دا میلاد، لوگ کہتے کتھے لکھیا جدو کملی والے نہیں سانا آئے، میلاد ادھو بھی محمد دا ہی منایا جانا سی، اسی کیوں نہ میلاد منائیے، اسی تے نبی کریم دا ایک سانا میلاد منائیے نا، تے نبی دے ایک بار امتی کہندہ حق دا نہیں کر سکتے، اسی سجدے چ سبحان ربی العالی پڑھنے ہاں، تو پوچھنا اس نبی دا میلاد کتے لکھا جڑا سجدے چ بھی کہندہ رب حبلی امتی، وہ جڑا نبی تینوں سجدیاں چ یاد کرے تے امتی کہندہ ہے محمد دا میلاد تے ذکر کرنا کتے لکھے ہے، گج واج کے میلاد مناؤ اس رسول دا، گج واج کے میلاد مناؤ اس رسول دا، دنیا داران دے چہرے عمل نہ ویکھا جے او کی کہندے نے بس جدا کھائیے او دا اچھا لو جی شاہ جی میرے کو ایک گل سن دے ہوندے نے ہمیشہ تے اج پھر آپ نے حکمن فرمایا کہ وہ پڑھو تے پڑھا شاہ جی بندے تھوڑے بولے میں پڑھتے دینا سے میرے تھوڑا ہو اچھا بولو، جیڑا بندہ جلوس سے گیا سی تو انہیں لنگر جلوس سے کھا دینا او بندہ تو ضرور بولے سبحان اللہ، کیونکہ جدہ کھائیے او دا گائیے تے جدی امی نے دس کے بھیجا تو تے پلے آئی کملی والے دے لنگر تے سن نہیں ماں دا پتر بولے سبحان اللہ۔ بھائی جواد بھائی حبیب عبدالستار صاحب لوگ تو انہوں پوچھ دیتے ہوں گے ایڈا میلاد کران دیو ہر سال انہا خرچہ کر دیو، آسی صاحب نو ہر سال بلان دیو، انہیں علماء انہیں نات خواہ انہیں نکبہ انہیں لائٹنگ انہیں لنگر انہیں کچھ کر دیو، کتھے لکھیا ہے پوچھ دیتے ہوں گے تو انہوں بنی اسرائیل مچھلیاں پکڑ دے سن، یہودی مچھیرے سن، اللہ نے فرمایا کہ ہفتے والے دن شاہ جی نے میں نے حکم فرمایا میں نے یاد ہے میں تو نگے سنائی گل مگر میں ہوں اپنے اندازے جو سناؤں لگا، مچھلیاں پکڑ دے سن، اللہ فرمایا ہفتے والے دن نہیں پکڑنی ہے، جمعہ مسلمانہ دا، ہفتہ یہودیاں دا، اتوار عیسائیاں، اللہ نے یہودیاں نے فرمایا ہفتے دا ادب کرنا، یوم السبت فرمایا اے جڑا یوم ہے نا اے ہفتے دا دن اے دا ادب کرنا، اے تو ہاڑی عید دا دن، ادھر مچھلیاں نے حکم دیتا کہ تو سان دریاچ جانا بھی ہفتے والے دن، ادھر حکم دیتا پکڑنی یعنی امتحان آ گیا، ادھر مچھلیاں ہوندیاں بھی ہفتے والے دن نے، مفتی احمد یار خنیمی گجراتی فرما دے نے ہفتے والے دن مچھلیاں اس مچھلی نو ویکھن ہوندیاں سن تے زیارت کرن ہوندیاں سن جڑی مچھلی دے پیٹ وچ 40 دن رب دا نبی یونس علیہ السلام علیہ وسلم اور لدے کے غربی والے میں سچی دسیو
وہ جیڑی مچھلی دے پیٹ چ 40 دن نبی یونس روے مچھلیاں او دی زیارت لئی آندیاں نے تے جیڑی ماں دے شکم وچ 9 مہینے کملی والا رہیا ہوئے فرشتے اس ماں نو ویکھن نہیں آندے ہون جنہوں اپنی امی نال پیارے ہو حضور دی امی دے ذکر تے بولے سبحان اللہ اللہ نے فرمایا آ مچھلیاں نہیں پکڑنیاں کیوں اے زیارت لئی آندیاں نے اے تسی چورا شریف جاندے ہو علی پور جاندے ہو اے تسی ڈونگیاں شریف جاندے ہو تاتا صاحب بابا فرید علی پور شریف چورا شریف آ جڑا سی سنی زیارت لئی جانے ہیں نا اصل سانو گل سمجھ آگئی کہ جڑا زیارت لئی جاوے او بچ جاندہ ہے جڑا زیارت لئی جاوے او بچ جاندہ اللہ فرمایا آ مچھلیاں نہیں پکڑنیاں کیونکہ زیارت لئی آؤں دی یہودیاں دے نوجوان صبح صبح جب دو دریات گئے تے مچھلیاں پانی جو منہ کٹ کے بکھاواں تے یہودیاں دے نوجواناں دے دل ڈولن کی انیاں مچھلیاں تے پکڑنیاں بھی نہیں انہاں وڈیریاں کول بیٹھ کے آکھیا بابا جی کو مشورہ دیو تے بزرگاں نے مشورہ دیتا کہ دریا چ چھٹیاں چھٹیاں نالیاں بنا کے گھراں تک لے آؤ اپنے گھراں چ سیہاں دے چ حوض بنا لو ٹینکیاں بنا لو ہفتے والے دن مچھلیاں انہاں نالیاں دے ذریعے ٹینکیاں تک آون گیاں ٹینکیاں بھر جاون گیاں تے اتوار نو پکڑ لیو انہاں انج کیتا تے انجی بیان ہی انجی ہو گیا ٹینکیاں بھر گئیاں یہودی بڑے راضی کہ اساں ہفتے دا ادب بھی کر لیا ہے مچھلیاں کٹھیاں بھی کر لیاں تے اتوار نو پکڑ بھی لواں گے مگر چوں ہی اتوار دا دن طلوع ہویا او جڑے رب دے حکم نہ مچھلیاں ادھر آئیاں سن نہ اسے رب دے حکم نہ لے او واپس لوٹ گئی یہودی بڑے حیران کہ آکی ہو گیا اللہ نو جلال آ گیا کہ نہ میری حکم عدولی کی تھی نہ میری گھل نہیں مانی اللہ نے رجا فرما کونوں کی ردتا خاصی پروردگار نے فرما بندر بن جاؤ انہاں دے بڑے خنزیر بن گئے نوجوان بندر بن گئے انہاں دیاں شکلاں بگڑ گئیاں کملی والے دے غلاموں جدو شام نو کم تو گھر آ جاندے ہو اپنے کمرے دے آئینے دے سامنے اکھیاں بند کر کے کھلو جایا کرو نالے سوچیا کرو میں بچپن چ کیڑے گناہ کردا رہا ہوں میں جوانی چ کیڑے گناہ پیا کرنا ہوں میں بڑے پہ چ کیڑے گناہ پیا کرنا ہوں ساری زندگی دے گناہ یاد کر کے اکھ کھول کے آئینہ بیخ کہ تیری شکل نہیں بدلی پھر محمد میلاد منایا کر کیونکہ رب تیرے منہ بل نہیں پیا بیخ داؤ اتے یار نو یار دا منہ پیا مار دا